اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ایک زبردست عجیب و غریب واقعہ ہے کہ ایک اچھا آدمی ہے، نیک بزرگ آدمی ہے جیرا کہ اللہ رب العالمین دے ناتے بے پناہ خرچ کریندا ہے۔ بغداد دے رحمن والا بزرگ ہے، اللہ دے ناتے بہت زیادہ خرچ کریندا ہے۔ اوندا ایک باغ ہے، جڈاں بھی باغ دے پھل پکن ہا سب تو پہلے او اللہ رب العالمین دے ناتے خرچ کر رہا۔ اون تو بعد ول اپنے باغ دے پھل ون کے بازار ویچیا، اون دی گھر دا گزر بسر اون باغ دے نال چلدا پیا ہا۔ غریبیں یتیمیں مسکینیں دا حصہ ضرور کٹدا ہے۔ جدن اون دی آخر ایک انسان ہے کہ زندگی مک ویندی ہے، زندگی مک گئی، موت آ گئی۔ موت دے بعد جدہ اون دے وارث، اون دے ترائے بیٹے وارث بنین، انہیں آپس دے اندر دل دے اندر ایک خیال کیتے کہ جڑا سڑا ابا ہے یہ شدہ نادان ہے، باغ دے ادھے پھل تا لوگیں دے اندر تقسیم کر دیندا ہا، غریبیں یتیمیں مسکینیں دے اندر، باقی جڑا بچدا ہا ون کے ویچندا ہا۔ لہٰذا اساں ایویں کریندے ہیں کہ سارے جیرے بھی باغ دے پھل ہیں اساں سارے دے سارے کٹھے کر کے بازار دے اندر ویچندے ہیں۔ رات کو اٹھسوں پچھلے پہر دے اندر ون کے نہ اون ٹائم کوئی غریب یتیم مسکین اللہ دے نام والا منگن والا اوسی نہ ہی اساں کہیں کو اوڈے سوں، اساں ون کے بازار دے اندر ویچو سوں۔ انہیں سوچے رات کو روانے تھی پین ونین تا جدن گئن انہیں ون کے باغ کو اپنے کو گولن شروع کیتے، لیکن انہیں کو باغ کتھیں بھی نظر نہیں آیا۔ اون این پریشانی دے عالم دے اندر، این پریشانی دے اندر مبتلا ہن، انہیں کو کتھیں بھی او باغ نظر نہیں آیا۔ او خالی ہی ہاتھ واپس والن پریشانی دے عالم دے اندر۔ دوستو، صبح تھئیے، روشنی تھئیے، روشنی دے اندر جنہیں اپنے باغ کو گولن دی خاطر نکھتن نا، انہیں ایک عجیب منظر ڈٹھے۔ جدہ ونین تا اون جہ دے اتے باغ کہنی، باغ علی جہ دے اتے راکھ ہے، کیری بنیا پہ باغ سارا۔ انہیں دے دل دی جڑی نیت ہے اللہ رب العالمین تا انسان دی نیت دے نال ہے۔ انہیں اے سوچا ہے کہ اساں غریبیں یتیمیں مسکینیں کو کیوں دیوں، اساں باغ ساڈا ہے، اساں سارا دا سارا باغ اساں وچے سوں، اساں دے وچوں خزانہ جمع کرے سوں، دولت جمع کرے سوں۔ لیکن اے پتہ کہنی کہ جرہی چیز اللہ دے نا تے دتی ونجے رب اون دے اندر برکت پا دیندے، رب کو ایک دن بدلے رب 10 کر کے عطا کریندے۔ انہیں دا اے خیال ہے کہ اساں اپنا سارا باغ وچے سوں، رب نے باغ کو راکھ بنا دیتے۔ آئیے اندھاری دے اندر بھا وہ پورے باغ کو اپنی لپیٹ گدے سی، سارا باغ جل کے راکھ تھی گئے۔ سارے جنم بھرا واپس ولین ادن اللہ سیاں تیرے نال سچی توبہ کرندے ہیں، مالک ساری تیرے نال پکا عہد ہے، یا الہ العالمین اساں توبہ کرن چاہتے ہیں کہ میرا مالک ساری توبہ ہے، آئندہ اساں تیرے نا دے اوتے ضرور خرچ کرے سوں جتنا بھی توفیق تھی سی۔ اللہ رب العالمین سا کو سارا باغ واپس لوٹا دے۔ صبح اٹھن تا بیری مار جڑا ونجن تا باغ پہلے کولو بھی زیادہ پھل پھل چاتی کھڑے۔ انہاں دوستاں نے دل نال عہد کر کے دا اللہ دے نا تے ضرور دیونے۔ دوستو، اللہ رب العالمین دے نا تے اگر خرچ کیتا ونجے نا، ایک دے بدلے رب 10 کر کے واپس عطا کریں دے۔ انسان اپنی جیب دے اندر تو اساں سوچیں دے ہیں کہ اساں اگر 10 روپے غریب کو دیتے چا، کہیں مسکین کو، کہیں آتے کو دیتے چا، ساری جیب تا وسوں ایت خالی تھی ویسی نا میرا بھرا، اے تیرے سارا غلط نظریہ ہے۔ اگر اساں اللہ دے نا تے دیسوں رب اون دے 10 گنا ول زیادہ کر کے سکو واپس عطا کر دے سی۔ انسان سارے گھر تے کوئی منگن والا ونجے جڑا کہ میں یار غریب ہاں، میرے گھر دے وچ ایک ٹائم دا کھانا کہنی کہ میں کو کھانا تے دیو چا، تو ساں کو خالی والا اٹھا چھوڑنے ہیں۔ انسان کریں اللہ دے نال تے دیکھ رب اللہ دے نال کریں تجارت کر کے تے دیکھ تے کچھ تے زیادہ نفع آندے اتھاں تا تو تجارت دی خاطر ضرور ویندی، تو آدھی یار ایک دے بدلے میں کو 7 پہ مل دے، ایک دے بدلے میں کو ڈبل پیا مل دے، یار تو سفر کر کے ویندی۔ لیکن انسان کریں اللہ نال تجارت کر کے دیکھ، کریں اللہ دے نا تے خرچ کر کے دیکھ، رب ایک دے بدلے 10 عطا کریں دے۔ دوستو، دعا ہے اللہ رب العالمین سا کو اپنے نا دے اوتے خرچ کرن دی توفیق عطا فرماوے۔ دوستو، اللہ رب العالمین اساں سارے مسلمانوں کو ہدایت والا رستہ نصیب فرماوے۔ اگر میری ویڈیو اچھی لگی ہے تا ایک چینل کو سبسکرائب کرے سو، ویڈیو کو گوتے شیئر کرے سو تاکہ زیادہ کرے زیادہ لوگ این ویڈیو کو دیکھ سکیں۔ اللہ رب العالمین ہدایت والا رستہ نصیب فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ۔